رات کوئی نہیں شب میلاد ورگے، رات کوئی نہیں شب میلاد ورگے، منظر کوئی نہیں کعبہ قوسین ورگا، تے نقطہ چینیاں نقطے نو جنم دتیاں، انج تے غین بھی لگدا این ورگا، تے کوئی ماں نہیں نبی دی ماں ورگی، پتر کوئی نہیں شاہ ثقلین ورگا، اس ماں دا جگرا ویدنا سر جنے واریا پتر حسین ورگا، جنے واریا پتر حسین ورگا، رات کوئی نہیں شب میلاد ورگی، رات کوئی نہیں شب میلاد ورگی، منظر کوئی نہیں کعبہ قوسین ورگا، تے نقطہ چینیاں نقطے نو جنم دتیاں، انج تے غین بھی لگدا این ورگا، تے کوئی ماں نہیں نبی دی ماں ورگی، پتر کوئی نہیں شاہ ثقلین ورگا، اس ماں دا جگرا ویدنا سر جنے واریا پتر حسین ورگا، جنے واریا پتر حسین ورگا۔ اور ایک روایہ آپ کی نظر کروں گا کہ محفل نعت چ بیٹھن والیاں تے، محفل نعت چ بیٹھن والیاں تے، اللہ پاک نے کرم کمائے ہوئے نے، تے اپنا کوئی کمال نہیں رب دی سوسا، یا آپ ہی رنگ چڑھائے ہوئے نے، تے جنے آئے نے آپ دی بزم اندر، لج پالا دے سارے بلائے ہوئے نے، انج لگدا ہے مینوں فیضان تے کملی والے تشریف لے آئے ہوئے نے، کملی والے تشریف لے آئے ہوئے نے، کملی والے تشریف لے آئے ہوئے نے، تے او دی یاد اسیں اج منا رہے ہاں، او دی یاد اسیں اج منا رہے ہاں، جدے لئی کائنات سجائی گئی ہے، تے رستہ ویکھ دے رہے جدا نبی سارے، ہستیوں تشریف لے آئی ہوئی ہے، تے ایسے محفلوں اے بھی نہ سمجھ بیٹھی، بدل نور دی اس محفل تے چائی ہوئی ہے، ناصر شاہ او محفلہ کری جانے، ڈیوٹی جنہ دیا کان لائی ہوئی ہے، ڈیوٹی جنہ دیا کان لائی ہوئی ہے، تے دو جہان انہاں نو سلام کر دے، دو جہان انہاں نو سلام کر دے، تیرے در دے جڑے مرید بن گئے، تے تیرے در دے ٹکڑے کھانے والے، کوئی بابو تے کوئی بایزید بن گئے، تے جنہ تیرے حسین نال ویر پایا،
او جہن میں شمل یزید بن گئے جنہ حسین دے نانے نل پیار پایا کوئی داتا بن گئے کوئی فرید بن گئے کوئی داتا بن گئے کوئی طاہر بن گئے کوئی داتا بن گئے کوئی فرید بن گئے